مولتی یا سید الغیثین، اللهم صل علی محمد و آل محمد، سارے زبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے، مجمع کافی سارے زبان واجب سمجھ کے مل کے اونچی آواز نال صلوات پڑھو۔ نعرہ تکبیر، خالق اکبر کا نام بلند ہے، بلند آواز میں مل کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، جی میں سید آدم باب کا نام بلند ہے، بلند آواز میں مل کے بولو نعرہ رسالت، نعرہ حیدری، جی میں اس نے بادشاہ دے باب کا نام بلند ہے، سارے زبان کو حق بلند کر کے مل کے نعرہ حیدری، مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو۔ نراز نو سیال کوٹ لے مجمع کافی سارے صلوات دی آواز دیکھی دیکھی اونچی آواز میں صلوات پڑھو، پتہ لگے کہ زدار شامل ہے ماشاءاللہ۔ ضرور رکھی کرو
دے مالک اللہ ہی ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما، بانیان دی توفیقات اضافہ فرما، بے روزگاروں کو اسی روزگار عطا فرما، بے اولادوں کو حیات علی وارث عطا فرما، ہر زدار ماتمی دے دل دی ایک زدائے سارے وارث حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میں ذاکر بن کے حاضر نہیں ہویا، میں انہاں دا ذاکر کیویں ہو سکدا جنہاں دا خود خدا ذاکر ہے۔ لیکن ہر ذاکر بانی دی حیثیت نال، لیکن ہمیشہ بانی نال زیادتی۔ لیکن میرا بھائی پیر مبشر شاہ نوند شہر میں واپس چل رہا، لیکن میں کوشش کرنا، میں تھوڑے وقت مکمل مجلس پڑھنا چاہنا۔ جس بندے کو اللہ نے زبان عطا کی دی، بندہ زبان ہلاوے، جڑا جماعت رو نہیں بول سکدا او سار ہلے سی۔ بابا جی میرا آٹھ رزی، لیکن زبان او چنگی لگدی ہے جڑی مدینے والے سرداراں دے ذکر وچ بولے۔ ستری ہجری کوفے دا ممبر، ممبر سلونی دا خطیب، حوراں نے جنت دی آرزو، کعبے دا کعبہ، حسنین دا بابا، بطول دا شوہر، نبیاں دا ناصر، زبان علی جنا کو سید باوڑی صاحب شاہ جی اللہ نے زبان عطا کی دی۔ میں تھوڑے وقت باوڑی صاحب شاہ جی مجلس مکمل پڑھنا چاہتا۔ میں کہ چھتری ہجری کوفے دا ممبر، ممبر سلونی دا خطیب، حوراں نے جنت دی آرزو، کعبے دا کعبہ، حسنین دا بابا، بطول دا شوہر، محمد دا حقیقی جانشین، باو مظفر شاہ جی مسجد کوفہ دے منبر تے بہ کے نبیاں دا ناصر، امیر کائنات مسکرا کے بیٹھے دن کوفے والے، یاد رکھے سلونی سلونی قبل انت کے دونی پر، یاد رکھے میں علی، پوچھو پوچھو جو تھوڑا دل جاوے، پر ایک گل یاد رکھے میں علی، زمین دے رستے تو آسمان دے رستے بہتر۔ اے ہاں سلامت رہے باو جی، زندگی اندر آج ہے نعرہ تکبیر۔
ਵੱਡਾ ਲਾਉਂਦਾ ਜੀ ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ ਕੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਨ ਹੱਥ ਵੱਧ ਕੇ ਇਹਨ ਮਿੰਬਰ
چادر کو تا ہاتھ نہ ہلا سکدا ای نیزے نال چادر لہائی جے نیزے نال
پیشانی تے ہاتھ رکھ کے آلیہ مقتل دو موم کر کے دیا باس میں نے ویکھیا نا بہن زخمی ہو گئی ہے سوچ کے ٹرائے چڑھن والی زینب ہے تھوڑی کانٹے او سوار بدیویے موبائل والی
اچھا بزرگ چہرے ماتمی چہرے تشریف فرمائے کائنات میں تو بھین بکھا جے بھراد قاتل تو پچھا ہوئے تو آنکھیں تا میں روما جلال چاہیے جلال چاہیے نا مہاری پتر دے پاسے دیکھے دی سجاد جی اما میں بازار چ نہ ہٹوں گی
کجو میں بازار چناٹ دی پھوپی تے جلال دی چھ قدم سے بیمار روک کرا دے اماں اماں جی میں مہاری بکڑا آدے اماں تو نہیں ٹردی تے توحید نہیں بچدی تیری مرضی یار تیری مرضی یار ہے کر چھوڑے رون تیرے واسطے جڑی دین سوکھا نہیں بچا آدے اماں تو نہیں ٹردی تے نبیوں دی نبوت نہیں بچدی اما تو نہیں ٹردی تے کربلا سجدہ میرے باپ حسین دا نہیں بچدا اما تو نہیں ٹردی تے میرے دادے علی دی ولایت نہیں بچدی بی بی روکیا دی ہے سجاد میں ٹراں توحید بچدی ہے میں ٹراں نبیاں دی نبوت بچدی آدے اما بی بی آدی تو شبیر دا ذاکر نا سید زیادہ بزار دا رشوت ہویا